نتو پانی چاہو اے پانی دے بابا شو اے پانی ہے جی آتش زہد شادی ہے ہے میں کوئی گال دے دسو جے میں کوئی اج تنخواہ دیو نہ میں کپڑے تے پا ہویا او بھن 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 اندر جوڑے لاتن وچ پا گئے ارے لے کپڑے لے رہے ہیں پتہ ہے پھر کیا کوڑا خان او سردار کوڑا خان او صحیح صحیح او ملک صاحب حکم سہی مزاق حالی تک جھمر پارٹی نہیں حالی تک سہی حکم تے کرو سونی سرکار آج تے خوشی دے نال ایمان نال می وسا دیوں اساں او ایسے ایسے جھمر پال جا سدی کرو جو میں خوشی نال پاگل تھی وجہ تو سا میرے دیکھو سی بشکین خان دی جھمر پالٹی ائی کھڑی ہے استاد مرید حسین آیا بیٹھے ایڈو فرات آواز آیا بیٹھے گدا حسین آیا کھڑے ہاں دیکھو انہیں او جھمر پالٹی والے دس Thank you.
ਕਰਦੇ।